اللہ علیہ وسلم نے فرمایا، آقا ہنس پہ تبسم فرمایا، محبوب نے فرمایا بندہ کنا لالچی ہے، پروردگار وہ دنوں زیادہ مہربان ہے، اور قرآن دی آیت بڑی وکان اللہ غفور الرحیم، کائنات دے لوگوں رب انج مہربان ہے، اللہ انج لوگاں کے بخشش اور کرم دے دروازے کھولنے والا ہے، اور کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ سچے دل نال توبہ کر لیندا ہے، سچے دل نال اللہ کو معافی مانگ لیندا ہے، اللہ کوئی تانا نہیں دیندا، اللہ کوئی مینا نہیں ماردا، اللہ کل اس بندے نوں جتلاوندا نہیں، پہلو کرتوتاں پہ ویکھنا، او تیرے کام کنج دے سن، شراباں پی انج نہیں، بلکہ اللہ تعالی اس بندے نوں سینے نال لگا لیندے نے، اللہ اس بندے نال پیار کردے نے، قرآن نہیں تے نبی پاک دا فرمان بھی سن لے، آپ فرماندے نے التائب من الذنب کمن لا ذنب لہ، جڑا بندہ توبہ کر کے اللہ دی بارگاہ اندر آ جاندا ہے، اللہ کہندے نے میری بارگاہ اندر انج دا ہو گیا ہے گویا کہ نے اج تک کوئی گناہ کیتا ہی نہیں، یہ کھاتا صاف کر چکے ہیں۔ اسی تے جناب پھر بھی کہنا وہ ویٹ تے صحیح اپنا ماضی کیج دا کریکٹر سی تیرا پہلو، تو کی کرتا رہے سن سارا ہی پتہ ہے، اللہ اللہ مالک دا دروازہ کیسا ہے، اللہ کہتا میری رحمت دا دریا وگدا، میری رحمت دا دریا وگدا، تے دریا اور کائنات کے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، بخاری شریف کی روایت، لمبی روایت کا ایک حصہ پڑھنا، آپ فرماتے ہیں رجل ذکر میرے محبوب نے فرمایا ایک بندہ خلوت اندر کونے اندر الگ تھلگ
ذکر اللہ خالیاً ففاضت عیناہو، یہ اللہ دی بارگاہ دے اندر کلیاں بیٹھ کے روندہ تے کلندہ تے گریا زاری کردہ تے آہو بکا کردہ. آقا فرماندے نے روندیاں روندیاں ایک آنسو دی اکھ دے اندروں نکلیا، میرا کرم او دے تینجا برسیا، ایک آنسو دے نال زندگی دے سارے گناہاں نوں معاف کر چھڈ. لیکن حضرات گرامی جے اسی ٹس تو مس نہ ہوئیے، 9واں روزہ گزر گئے، 9 سپارے قرآن دے نماز تراویح اندر کم از کم تلاوت ہو چکے، وقت بیت گیا، گھڑیال نے ٹک ٹک دی آواز لگائی، نہ سمجھے تے پھر بے سمجھا دے واسطے حل کچھ اور ہے. اور کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نو مناونا کوئی مشکل نہیں. آقا فرماندے نے اللہ نو راضی کرنا کوئی مشکل نہیں. ایتھے جناب مناون واسطے برادری دے 15-20 بندے سرکردہ سر کٹ کے لے جانے پیندے نے. پھر بھی بندہ کہا یار تو آ جائے 7 وریا دن آ رات آ صبح آ شام آ تیرا اپنا کر. اے بندے نو بس تو بس اے دے متعلق کوئی نہیں گل کرنی، اینے سخت فیصلے کر لینے یا آقا فرماندے نہیں اللہ نو منانا مشکل کوئی نہیں، اللہ نو راضی کرنا مشکل کوئی نہیں، اللہ نو خوش کرنا بڑا آسان ہے، بڑا آسان ہے. اور کائنات دے محبوب پیغمبر نے ایک مثال دیتی. آپ نے فرمایا ایک دن پیغمبر موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر دعا کرنے واسطے نکلے نے، نال اپنی قوم دے چند افراد نو لے گئے چٹیا میدان اندر کہ اللہ جی سانو ضرورت ہے تیری رحمت دے قطرات دی، رحمت دے قطرات دی. اللہ تیرے کو منگنے ہاں، تیرے کو منگنے ہاں، بندے بھی تیرے منگدے بھی تیرے کو، نبی بھی تیرا، تیری بارگاہ دے اندر منگنے پہ اللہ مینوں عطا فرما. آسمان تو وہی آئی ہے میرے کلیم اللہ سن لے، توجہ نال سن لے، میں تیری بھی گل نہیں مننی، میں تیری بھی دعا قبول نہیں کرنی، مجمع دے اندروں کسے دی بھی قبول نہیں کرنی، میں رحمت دے بارش کے قطرات بھی نہیں برسانے. اللہ کی وجہ کی ہے، ماجرا کی ہے، معاملہ کی ہے. اللہ کہندے نے تواڈے مجمع دے اندر ایک بندہ ہے جہدے تے میں ناراض ہاں، جہنے مینوں ناراض کیتا ہے. جدوں تک وہ دی میرے نال ناراضگی ختم نہ ہوئی میں تواڈیاں دعاواں بھی قبول نہیں کرنی. نبی دی دعا اسی کہنے اسی تو صبح شام ترلے مارتے پے ہاں، ہارے پاؤندے پے ہاں، وہ دے باوجود کیوں نہیں ایتھوں نماز پڑھی باہر جا کے جناب اسی اپنی روش پرانی شروع کر لئی. اللہ جناب موسیٰ علیہ السلام پھر کہتے ہیں اللہ ایک کام بڑا پریشان کونے، انج کرو نا اس بندے کا نام دسو، بھری مجلس اندر کی پتہ ہے کیڑا بندہ ہے، پتہ لگ جائے تے اسی او دے سامنے آپ ترلا کریے کہ رب نو راضی کر لے، رب نو منا لے، رب نو راضی کر لے. ورنہ اسی بھی اللہ کی بارگاہ دے اندر مایوس لوٹ رہے ہیں. اللہ کہتے نے میں مہربان ہاں، میں بندے پانے والا ہاں. اوے میرا اللہ کنا مہربان ہے، ایک گناہ میرا لوکی ویکھن تے دیون دیس نکالا، اوے لاکھ گناہ میرا اللہ ویکھے تے پھر بھی پردے پامن والا. اللہ کہتے نے میں بندے پانے والا، میں کلیئر نومینیٹ کر دوں تو اس بندے دی کی عزت رہے گی. اس دوران بارش بھی برسنا شروع ہو گئی، آسمان تو قطرات بھی ہونے شروع ہو گئے. پیغمبر موسیٰ کہتے نے کائنات دے پروردگار ہن تے کلیئر دسو نا معاملہ کی ہے. اللہ کہتے نے جیدے تے میں ناراض تھا انہیں میں راضی کر لیا تے میں اس واسطے بارش دی بندش نو روک دیتا ہے. حرام تے ذی وقار بارش گناہاں دی وجہ تو بند ہوندی ہے، یہ تے سنتے رہتے ہو، لیکن میں
दसन लगा जे गुनाह बहुते हो जान बारिशां बहुतियां बरसना शुरू हो जांदियां ने ताकि बर्बादी शुरू हो जाए। अल्लाह अल्लाह जनाब मूसा अलैहिस्सलाम कहंदे ने कायनात दे परवरदिगार मामला की है। अल्लाह कहंदे ने उन्हें विचों विच मैनूं राजी कर लिया कि इतनी जल्दी अल्लाह राजी हो गए। कोई सिफारिश कोई एप्लीकेशन को बंदे ले जाने पे कोई बहुत लंबी चौड़ी तहजद पढ़नी पई है कुछ नहीं दिलों निकली कि अल्लाह मैं भुलते सी गलती ते सी हुण आइंदा लकीर फेरती है हुण ऐ साइड ते सूद वाले कारोबार ते झूठ वाले कारोबार ते मंदे काम वाल मंदे रास्ते ते मंदे दोस्तां नाल मंदी मजलिस अंदर नहीं जाना तेरी और तेरे रसूल दी नाफरमानी दी सड़क ते चढ़ना ही नहीं। अल्लाह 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 दे पैगंबर फिर कहन लगे अल्लाह जी उस बंदे दा नाम दसो जिदी फौरी दुआ कबूल हुई है। अल्लाह कहंदे ने मेरे करीमुल्लाह जदों नाराज सी मैं उदों ओदे राज उठ नहीं कीते मैं ओनू रसवा नहीं कीता हुण ते मैं राजी हो गया हुण मेरा प्यारा बंदा बन गया हुण मैं किंज ओदी एक गुनाह और गलती ओदा नाम तेरे सामने जिक्र करा और कायनात दे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इंज अल्लाह राजी हो जांदा है इंज राजी हुंदा है। अगर इत्थे ही गल्लां दसां एक घुट पानी पड़ाया एक बाजारी औरत ने एक कुत्ते नूं अल्लाह राजी हो गया अल्लाह राजी हो गया राजी होने ते देर नहीं लगदी लेकिन मनाने वाला सच्चे दिलों मनाए और वो भी गल से नशीब कर ले पैगंबर नूह अलैहिस्सलाम ने कौम शिरक ते अड़ गई है शिरक शिरक करदी पई है और बुतां दे पीछे लगी है मज़ार ते दरबारां ते चढ़ावे ते नजराने ते मन्नत अल्लाह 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 रब नूं छड्डिया है गैरुल्लाह दे दरवाजे ते हर जुमेरात नूं जांदे पए ने अल्लाह अल्लाह हर महीने बाद जांदे ने सालाना उर्स भी लगांदे ने कायनात दा रब इन्ना राजी नाराज हो गया रब दी पकड़ नहीं आई है। ऐ मेरे नूह अलैहिस्सलाम सुन ले लिख ले जिन्हां ने ईमान लियांदा है 80 बंदे ने इन्हां तो वध और किसी ने उन कलमा पढ़ना कोई नहीं ये मेरा ऐलान है बस और किसी ने मुसलमान होना नहीं मैं इन्हां नूं हुण बर्बाद करके रहना है। फिर आसमान तो बारिशां बरसनियां शुरू हो गईयां ने जदों तक कौम बर्बाद नहीं होई अल्लाह ताला ने बारिशां बंद ही कोई नहीं की। ज़मीर नूं झंझोड़ना चाहिए जेरे बेमौसमियां पक्के हुए अनाज ते बारिश और ज़ालाबारी हो रही है बेनमाज ने नमाज शुरू की है किसे जेड़ा अगे रोजे नहीं सी रखदा तो रोजे रखने शुरू होया असी तस तो मस नहीं हुंदे। अल्लाह अल्लाह कायनात दे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अल्लाह इतनी जल्दी अपने बंदियां ते राजी हो जाता है ते जे राजी हो जाए जदों बंदियां ते अल्लाह राजी हो जाए सूरह नूह कढ ले 29वां पारा कढ ले और अल्लाह दा कुरान पढ़िया कर। अल्लाह जानदा है रमजान अंदर भी कई लोग घंटा घंटा बाहर दी जान नहीं छड्डदे। मैं पिछले जुमे दे अंदर तुहाडे सामने तस्करा कीता है नेक लोगां दा जेड़े रमजान अंदर फजूल गल करदे ही नहीं सिर्फ पढ़दे ने ते अल्लाह दा कुरान ही पढ़दे ने। अल्लाह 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 ऐ देखो ना कुरान पाक के अंदर जिक्र फरमाया अल्लाह दा कुरान कहंदा है फकुल तस्तगफिरू रब्बकुम इन्नहु कान गफ्फारा युरसिलिस समा अलैकुम मिदरारा व युमदिदकुम बिअम्वालिन व बनीना व यजअल लकुम जन्नातिन व यजअल लकुम अनहारा। ऐ मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पैगंबर नूह अलैहिस्सलाम सन ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਦੱਸਿਆ ਕਿ ਐ ਮੇਰੇ ਨੂਹ ਤੁਸੀਂ ਇੰਜ ਕਰੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸੋ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਮਾਫੀ ਮੰਗ ਲੈ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਤੌਬਾ ਕਰ ਲੈ ਸੱਚੇ ਦਿਲ ਨਾਲ
میں کائنات دا رب انہاں نوں معاف بھی کر دیاں گا، انہاں تے رحمت دی برکھا بھی نازل کر دیاں گا، اور انہاں دی سورہ ہود دے مطابق انہاں دی قوت طاقت بھرم روب دبدبے نوں بحال کر دیاں گا۔ وہ وقت سی خلافت عثمانیہ ہوئے یا خلافت صدیق اکبر ہوئے، فاروقی خلافت ہوئے اور عثمانی خلافت ہوئے اور ذوالنورین دے دور تو بعد علی المرتضیٰ دا دور ہوئے کہ غیر مسلم نام سن کے تھر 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 کمبنا شروع ہو جاتے سن۔ آج جناب وہ کہتے ہیں تھانوں اسی خیر کام پاواں گے، اے گل بندے ہو جی بندے ہو، تھانوں خیر کام پاواں گے، اے بندے ہو جی بندے ہو، تھانوں خیر کام پاواں گے، اے کام کردے ہو جی کرنے ہو، اے کروا کے کہ کہتے ہلے بھی اسی تھانوں نہیں دینے پیسے، ہلے اسی سوچ رہے سب ساری ایسی تیسی ہو گئی، پھر بھی وجہ کیا ہے؟ آخر قرآن کہتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اگر سچے دل نال توبہ کر لین، معافی مانگ لین، کائنات دا رب انہاں دا بھرم بحال کر دے گا، انہاں دیاں طاقتاں اللہ لٹا دے گا، انہاں دے روبر دبدبے نوں بحال کر دے گا۔ اے کائنات دے لوگو، اللہ دی بارگاہ دے اندر جھکیا کرو، اور کسے دی بارگاہ دے اندر جھکنا شرک ہے، جھکنا حرام ہے، جھکنا سجدہ کرنا جائز کوئی نہیں، تے اللہ نو سجدہ کر کر کے مناؤنا تیرا کام ہے، تیرے بھرم بحال کرنا، تیری قوت نو طاقت نو اللہ تعالی مزید بحال کرنا اللہ دا کام ہے۔ اور کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہر غم دی نجات، ہر غم ہر ٹینشن دا حل اللہ تعالی نے استغفار نو رکھیا ہے۔ کائنات دے لوگوں کہندے پھردے ہو کہ ساڈی پریشانی کتھوں حل ہونی ہے، کیڑا پیر ہے، کیڑا کرنی والا ہے، جتھے جائیے ساڈے گھر دے اندر فلانا مسئلہ ہے، ساڈے گھر دے اندر فلانی تکلیف ہے۔ حضرات تہذیب وقار دنیا دے اندر بڑے بڑے سچے لوگ ہون گے، بڑے بڑے پاک کردار لوگ ہون گے، بڑے بڑے اخلاق والے لوگ ہون گے، رب کعبہ دی قسم مکی مدنی محبوب جیسا سچا دنیا دے اندر آیا کوئی نہیں۔ میرے محبوب نے فرمایا کائنات دے لوگوں اگر تسی اپنی مشکلات تے اپنی ٹینشناں حل کرانا چاہندے ہو، اللہ تعالی دی بارگاہ دے اندر توبہ کرنا تہاڈا کام ہے، تہاڈیاں مشکلاں نو تہاڈے غماں نو ٹال کے خوشیاں نصیب کرنا اللہ دا کام ہے۔ اور پھر جیڑا بندہ سچے دل نال تائب ہو جاتا ہے، مالک کائنات نے ارشاد فرمایا کہ اس بندے دے متعلق اللہ تعالیٰ دنیا پہ نظارہ کر دیتا ہے۔ دنیا پہ محبوب نے فرمایا 100 بندہ، کوئی بندہ آکھے کہ میرے کو گناہ ہی نے، غلطیاں ہی نے، اور میریاں سیاہکاریاں ہی نے، کہ میں پتہ نہیں بخشیا جانا کہ نہیں بخشیا جانا۔ اے 100 بندے نو مار کے امید اللہ دی بارگاہ دے اندر معافی دی لے کے ٹریا ہے۔ عرش والے خدا نے معاف کر دیتا ہے، صرف معاف ہی نہیں کیتا، آسمان تو فوجاں بھیج دیتیاں کتے اس بندے دے متعلق کوئی شبہ دا شکار نہ رہے، اور دس دیو جھگڑا ہو گیا، کچھ جہنم والے فرشتے، سجین والے فرشتے روح قبض کرنا آئے کہ دے گناہگار خطا کار سیاہ کار 100 بندے دا قاتل ہے، لیکن اللہ نے بھیجا ہے کہ فرشتیوں جاؤ انہاں نوں دس دیو 100 دا جو قاتل سی نا، ادوں اس بندے نے امید رکھی سی تے اللہ نے اس امید تے اج معافی دے کے روح بعد اندر قبض کروائی ہے، تے میرے رحمت والے فرشتے ایدی روح لے کے جنت اندر لے جان دے حقدار نے۔ اور دس دیو جیڑا امید رب دی بارگاہ دے اندر لے کے سچے دل نال توبہ کر لیندا ہے، اللہ معافی نہیں کرتا،
بچاؤ واسطے آسمان تو فرشتیاں نہیں فوجاں بھی نازل کر دے۔ آئیے اللہ کی بارگاہ دے اندر تائب ہو جائیے۔ وہ دے کہتے ہیں پچھلی رابطی رحمت رب دی تے کرے بلندہ وعدہ منگن واڑیاں کارن کھلا ہے داتا دا دروازہ۔ آج توبہ کرنا تیرا کام ہے، تینوں گناہاں تو پاک کرنا میرے پروردگار کا کام ہے، کوئی مشکل نہیں۔ بہت اہم ایس وقت دی حالات دی پرفتن دور دی سب تو اہم ضرورت ہے انسان توبہ کرے۔ ایک بندہ اللہ جاننے میرے کو کہنے لگا جی کاروبار چنگا ہے، 1.5-2 لاکھ روپیہ آمدن ہے، کہ پتہ نہیں لگتا خبریں پیسے جاتے کدھر میں، سمجھ نہیں آتی۔ پوری 1.5-2 لاکھ مجھے 14,000 گزارا کرے 1.5-2 لاکھ کی گل کہتا جی میری پوری نہیں پہنتی، یہ عذاب ہے، اللہ کی ناراضگی ہے، اللہ کی پکڑ ہے، یہ واحد حل توبہ ہے۔ ایک بندہ کہتا پیسے بھی ہے، اولاد بھی ہے، مکان بھی ہے، اور دنیا تے عہدہ تے مقام بھی ہے، سکون کوئی نہیں، بے چینی بڑی، رات نو گوڑی تو بغیر نیند نہیں ہوتی۔ عہدہ بھی بہترین حال امام حسن بصری رحمت اللہ علیہ کے کوڑے میں بندہ آیا کہ آگے کہنے لگا جی اولاد نہیں ہو رہی، امام صاحب کہتے ہیں اولاد نہیں ہو رہی، جا کے تجھے اللہ کو معافی مانگو۔ پھر بندہ آیا کہتا جی اتنی دیر ہو گئی مینہ نہیں پہنتا، امام صاحب کہتے ہیں توبہ کرو۔ پھر بندہ کہنے لگا جی کتنے دن ہو گئے مزدوری نہیں لگی، پریشان آ، روٹی دیکھنوں ترستے پہ آ۔ اللہ جانتا ہونے جیسے حالات نہیں، اے آٹے دے تھلے آکے کتنے بندے مر گئے، تھلے آکے مرے نا، آٹے دے تھلے میری ماما بہنیاں چلیاں کنیاں بے عزت ہو کے اپنی آبرو لٹا کے اوے آٹے دے پیچھے پتہ نہیں کی کرنا پہندا ہے، کس حالات اندر تو نہیں جاندا۔ یہ دنیا گزر رہی ہے لیکن اسی ادھر دا رخ کر لیا رب دی بارگاہ دا رخ نہیں کیتا۔ حضرات وقت ہے، موقع ہے، آج اللہ دی بارگاہ دے اندر آ جائیں، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، میں تیرا رب ہاں کیوں شرمانا ہے، در غیراں دے کیوں جاننا ہے، اور میں تیری بارگاہ دے اندر جدو بندہ اللہ دی بارگاہ دے اندر آ جاتا ہے کہ اللہ نو آگے کہتا ہے اللہ میں تیری بارگاہ دے اندر نادم شرمندہ ہو کے آیا۔ اور امام نے لکھا ہے کہ جدہ ماں بچے کو بعد تھپڑ مار کے کر دیتی ہے باہر چل نکل جا تو تک کی تے صبح دا، تے بچہ دروازے میں ٹول آ کے کھڑا ہے کہ میں ہوں کتنے جانا ہے۔ ماں تے بچے دا بچپن سے پیار دا بڑے ہو کے پھر ڈاریاں مارو کہ ماں نے ہے ہی نہیں، انہوں تے اگر ہی کوئی نہیں نوز باللہ، یہ تے یہ جو دی ہے جدو انہوں اپنی نوزی صاحب نہ کرنی ہوں دی وہ تو کھڑا ہے باہر دروازے پہ، تے ماں دے کریجے نو رک پیا۔ 10 منٹ بعد میں دیکھا تو بیٹھ میں چلی بچہ تو سے کھڑا ہے، انہوں نے دروازہ کھولیا اور کہا میرا چھندا سینے نہ لایا، کہتے ہیں اے ماں نے اپنے بچے نال پیار کیتا ہے، ماں دے پیار دی رب دے پیار نال مثال ہو ہی نہیں سکتی۔ اللہ تعالیٰ اپنے بندے نال ایک نہیں کائنات دیاں ساریاں ماما دی ممتا اور انہاں دا پیار ایک پیالے وچ نچوڑ کے جمع کر لو، رب دے پیار دا مقابلہ پھر بھی نہیں ہو سکتا، اتنا مہربان ہے۔ لیکن ہم تو مائل و کرم ہیں، کوئی ساحل ہی نہیں، رب سے دکھلائیں کوئی راہ روے منظر ہی نہیں، تربیت تو عام ہے کوئی جوہر کامل ہی نہیں، ہو تربیت جس سے آدم کی یہ وہ گل ہی نہیں۔ اللہ ہم بھی توفیق